الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعلم آدم الأسماء كلها ثم أعرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. باواز بلند رد با پڑھی الصلاة والسلام علیکہ یا مل کے محبت نہ دے با پڑھی الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ. مل کے پڑھئے الصلاة. اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم شب سرا کے دولا مل جا و مأوا جنابی احمد مجتبہ حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو، حضرت بابا آدم علیہ السلام آپ دے ذکر پاکنو چند جمعۃ المبارک تو آپ احباب سماعت فرما رہے ہو، اور بعد اس مقام تھے آن پہنچی سی کہ جس وقت آدم دا پتلا تیار کیتا گیا اللہ نے ارشاد فرمایا وَنَفَخْتُ فِيكِ مِن رُوحِي، روح نے حکم دیتا کہ فرمایا کہ ادھے اندر تو گو سجا. فرمایا اسا روح نو آدم دے پتلے دے وچ داخل فرمایا. یاد رکھنا اس تو اگلا جڑا مرحلہ ہے اس مرحلے دے اندر آج دی جڑی گفتگو میں اس تے کرنا چاہ رہے ہیں کیونکہ جڑے شیاطین سی نا پہلے جمعۃ المبارک دے اندر میں گل کر چکے ہیں انہاں دا تے فرشتیاں دا ارادہ ایسی کہ خلافت عرضی دا حق ساڈا ہے، زمین تے اتے جنہیں خلیفہ بننا ہے وہ حق ساڈا ہے. کیونکہ فرشتیاں نو اپنی عبادت دوتے مان سی یقین سی وہ کہندے سن اسی سجدے کرنے ہیں اللہ دی تسبیحات پڑھنے رکوع کرنے ہیں تے خلافت عرضی دا حق بھی ساڈا ہے اور جس نے خلیفہ بننا ہے وہ ساڈے وچوں ہی بننا چاہیے.
لیکن اللہ نے سارے ملائکہ نو اکٹھا کر کے آدم دے سامنے کھڑا کر دیتا. جدو کھڑا کیتا پھر خالق نے فرمایا وَعَلَّمَ آدم الاسماء كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ. فرمایا کہ اسی ہر چیز نو آدم دے سامنے پیش بھی کیتا پھر ہر چیز دے نامہ دا علم بھی عطا فرمایا. ہر چیز دے نامہ دا علم آدم نو عطا فرمایا. اچھا تسی پچھلے جمعۃ المبارک تے میں گل کیتی تھی کہ جس وقت اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دے سر مبارک کی طرفوں روح پھونکی گئی کیونکہ سر کی طرف روح داخل ہوئی سی تے جدو اکھیاں دے وچ آدم دی روح آئی نا اکھیاں کھلیاں تے سامنے عرش دے اتے لکھیا ویکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اے لکھیا کلمہ جدو آدم نے اجے پورا آدم بنیا بھی نہیں, توجہ ہے, اجے پورا آدم بنیا بھی نہیں لیکن اکھیاں کھلیاں اس کلمے نو پڑھیا بھی تے سمجھیا بھی پتہ لگیا اجے آدم بنیا بھی نہیں, اللہ نے علم پہلے ہی عطا کر چھڑیا, پہلے علم عطا کر چھڑیا. ہن رب کی کہندا, رب کہندا اللہ دا ارادہ بنیا, خالق دا ارادہ بنیا کہ میں فرشتیاں دے سامنے آدم دی فضیلت نو بیان کراں. کی کراں؟ بولو بولو کی کراں؟ آدم دی معظمت نو بیان کراں, آدم دی فضیلت نو بیان کراں. لیکن یہ جڑے فرشتے نے نا انہاں نو اپنے آپ تے مان سی, یقین سی, انہاں نو یہ سی کہ اسی سجدے کرنے ہیں, تسبیحات اسی پڑھنے, عبادات اسی کرنے, خلافت عرضی دا حق بھی ساڈا ہے. انہاں نو اے سی کہ ساڈے وچوں خلیفہ بنے گا, لیکن یاد رکھیا جی خلیفہ بنن واسطے عبادت دا ہونا لازمی نہیں بلکہ علم دا ہونا لازمی. میری گل دی کوئی سمجھ آئی؟ انج نہیں, اچھا بولو سبحان اللہ. توجہ کرے جی, خلیفہ بنن واسطے عبادت دا ہونا لازمی نہیں بلکہ علم دا ہونا لازمی ہے. آج جڑا میرا موضوع ہے حضرت آدم علیہ السلام دا قصہ اور علم دی فضیلت, علم دی عظمت, اس نے گفتگو کیتی جائے گی. آؤ اللہ کریم نے ارشاد فرمایا وَعَلَّمَ آدم الاسماء كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ. اللہ نے فرمایا کہ اسا آدم دے سامنے ہر چیز نو رکھیا پھر ہر چیز دے انہاں دے نامہ دا بھی علم بھی عطا کیتا. فرمایا ثُمَّ, فرمایا وَعَلَّمَ آدم الاسماء كُلَّهَا. کلہا کی یہ مفسرین فرماتے نے کہ جی میں اللہ نے فرمایا اللہ خالق کلی شئی, کہ اللہ ہر شے دا خالق ہے. یہ جڑا لفظ کل ہے نا, اس کل نے ہر شے دا احاطہ کیتا ہویا ہے. تو خالق نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا, فرمایا ہر چیز دا علم اساں, وہ دے نامہ دا علم آدم نو اساں عطا فرما دیتا ہے. اتھو تک نہیں فرمایا ثُمَّ عَرَضَهُمْ, پھر سارے نو سامنے اساں کھڑا بھی کیتا. اچھا بولو سبحان اللہ. ہر چیز دے نامہ دا علم بھی عطا کیتا, وہ ساریاں چیزاں سامنے بھی کھڑیاں کر دیتی گا آدم دے. حتیٰ کہ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے آدم بنن تو لے کے قیامت تک ہر چیز دا گن گن کے ذکر کیتا, ہر شاید ذکر کر چھڑیا. تیرا بھی ذکر کیتا, میرا بھی ذکر کیتا, بابا جان دا بھی ذکر کیتا, بچیاں دا بھی ذکر کیتا, تیرے نام دا بھی ذکر کیتا, میرے نام دا بھی ذکر کیتا. حتیٰ کہ گن گن کے یاد رکھے جے ساڑھے جسم دے وچ جتنے اذانے انہاں دا نام بھی اللہ نے دسیا, کان, ہاتھ, پیر, اے زبان, اے اکھیاں, ہر چیز دا گن گن کے آدم علیہ السلام اے ذکر پہ کر دینے, نام پہ دس دینے. اللہ نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ, فرمایا اسا آدم نو ہر شاید نامہ دا علم عطا کیتا. لیکن فرشتے کہندے نے نہیں نہیں خلیفہ سانو بننا چاہیے, اسا خلیفہ بننا ہے. نوجوانوں ہاتھ چکو, میں قرآن پڑھنا, ڈٹ کے بولو سبحان اللہ. جنہیں اچھا بولو سبحان اللہ. اے کئی ہاتھ نہیں کھڑا کر دے, تسی کوشش کرو, ڈٹ کے بولو سبحان اللہ. اللہ نے نشان فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ
الملائکۃ فقال انبئونی باسماء ہؤلاء ان کنتم صادقین. توجہ ہے، توجہ کرے جی. اللہ نے فرشتیاں تے آدم دے سامنے، فرشتیاں دے آدم دے سامنے ہر چیز نو رکھیا تو خالق نے فرمایا لو فرشتیو تسی دسو اینا چیزاں دے نا کی نے. توجہ ہے، میں بے ترتیب لے کے آ رہا تخلیق انسانیت نو. روح آ گئی، اللہ نے علم عطا کیتا آدم نو، اور اسے علم تے میں اج گفتگو کرنا چاہ رہا ہوں. توجہ کریا جی. تے اللہ نے ان فرشتیاں دے سامنے بھی، کیونکہ انہاں آکھیا سی خلافت ارضی دا حق ساڈا ہے، ساڈے وچوں کوئی خلیفہ بننا چاہیے، اسی تسبیحات پڑھنے، اسی ذکر کرنے ہیں. اللہ نے فرشتیاں دے تے آدم دے سامنے ہر شے نو رکھیا تے رب نے پہلے فرشتیاں دے کولوں پوچھیا ہاں بھی دسو ان چیزاں دے نام کی نے؟ بولو سبحان اللہ. دسیا فقال انبیونی، مینو دسو. رب کہندا فرشتیو مینو دسو. مفسرین فرماتے ہیں پھر فرشتیاں نے پتہ نہیں کیڑی کیڑی شے دسی، لیکن میں اس پینڈے نہیں پاواں گا. میں اباب آدم دا قصہ بھی بیان کرنا ہے، علم دی فضیلت بھی بیان کرنی ہے. ہاتھ چکو تے بولو سبحان اللہ، اجنی ڈٹ کے بولو سبحان اللہ. اللہ نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ نوجوانوں ذرا توجہ کریں آجے. اللہ نے آدم دے سامنے بھی چیزاں نو رکھے ہیں، اللہ نے ان کے فرشتیاں دے سامنے بھی چیزاں نو رکھے ہیں. اللہ نے پہلے فرشتیاں دے کولوں پوچھے ہیں، اللہ نے فرمایا دسو ان چیزاں دے نام کی نے جے تسی اپنے کان دے سچے ہو. نوجوانوں توجہ کریں آجے. فرشتیاں نے بڑی عاجزی دے نال آکھیا قالوا سبحانک لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. توجہ ہے. اچھا ویکھیا جی. اللہ نے انہاں ملائکہ نے پوچھا دسو انہاں دے نام کی نے؟ تے انہاں بڑی عاجزی دے نال آکھیا قالو، آکھیا سبحانکا. قالو انہوں نے کہا فرشتوں نے سبحانکا تیری ذات پاک ہے. اے جی میں نماز دے وچ اسی کی پڑھنے توجہ کریا جی نماز دے وچ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. اسی یہی پڑھنے نا، یعنی کہ نماز دے اندر پہلے اللہ دی تسبیح بیان کیتی جاندی ہے، او دی حمد بیان کیتی جاندی ہے، او دی تعریف بیان کیتی جاندی ہے. پھر آخر اسی دعا کرنے اپنے واسطے سوال رکھنے رب دی ذات دے اگے. اور دعا دا بھی طریقہ کارے یہ نا، سب تو پہلے اللہم انت السلام و منک السلام و الیک یرجو السلام، اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرہ. اے طریقہ ہے. اس بات اسے آکھو جی ربنا اغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، میری بخشش فرما میرے والدین دی. طریقہ اے یہ فرشتیاں نو رب نے پوچھا انہاں چیزاں دے نام کی نے؟ تے جدوں فرشتیاں دی سمجھ دے وچ نہ آیا انہاں بڑی عاجزی دے نال آکھیا قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا. انہاں کہا جی سانو تے نہیں جے پتا. ہولا بولیا جی سانو نہیں پتا الا ما علمتنا. توجہ بھئی سانو نہیں پتا مگر سانو تے او دا پتا جو تو سانو عطا کیتا ہے، اینا دا سانو نہیں پتا. نوجوانوں توجہ کریا جی ہن یاد رکھیا جی. توجہ ہے اے جی اچھا بولو سبحان اللہ. آؤ نوجوانوں ذرا توجہ کریں دے. شاہ اسماعیل دہلوی، شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالیٰ نے
آپ تفسیر عزیزی دے اندر لکھ دینے تے آپ کی فرما دینے آپ فرما دینے اللہ نے آکھیا فرشتیوں نے چیزہ دے نا دسے آدے فرشتیاں نے آکھیا سانو تے پتا کوئی نہیں اللہ نے آکھیا منو خبر دے آجے منو فرشتیوں خبر دے آجے اینا چیزہ دے نا کی نے فرشتیاں نے انکار کر چھڑیاں جنے میں بابے آدم دی باری آئی ہے نوجوانو اللہ نے فرمایا قال یا آدم انبئہم باسمائہم اللہ نے فرمایا یا آدم ذرا اینا چیزاں دے نا دسے آجے فرشتیاں نو اینا چیزاں دے نا دسے آجے نوجوانو مرید کے دے وچ رہن والے ہو جامعہ مسجد بابری کٹا منڈی دے وچ بیٹھن والے ہو ایمانداری دے نال دسے آجے جدو یاد رکھیں جب فرشتیاں دی باری ہوندی ہیں رب کہندا منو خبر دے آجے اینا دے نا کی نے اینی آکھیں آدم نو دسے آجے آکھیں منو دسے آجے پر جدو بابے آدم دی باری آئی ہے اللہ نے فرمایا اینا فرشتیاں نو اینا چیزاں دے نا دسے آجے نوجوانو توجہ کرے آجے یاد رکھا جے جو اللہ نے آکھیا اینا چیزاں دے نا اینا نو دسے آجے پتہ لگیا جدو فرشتیاں دی باری ہوندی ہیں رب کہندا منو دسے آجے جدو آدم دی باری ہوندی ہے اللہ فرماندا اینا نو دسے آجے پتہ لگیا اللہ دسنا چاہتا میں فرشتیوں کی جے مان نہ کرے آجے اینا آکھیں آجے اسی آدم دے استاد بلکہ تسی استاد نہیں آدم تو آڈا استاد توجہ ہے اجنو اچھا بولو سبحان اللہ اینا کہا جے کہ اسی آدم دے استاد بلکہ آدم تو آڈا استاد دے انہوں نے آکھیا نسی وہی تیسی لے کے جانے توجہ ہے وہی تیسی لے کے جانے وہی اسی لے کے جانے تو جدو وہی اسی لے کے جانے وہی اندر کی علوم ہوندے سن قرآن آنا ہر مسئلے دی گل آنی اللہ کی طرفوں انبیاء کرام 1,24,000 پیغمبر سارے کو وہی آئی انہوں نے فرشتیاں نے ہو سکتا کہنے کہ وہی اسی لے کے آندے رہے ہیں انسان تے ماذا اللہ پہلے ہے جاہل سے وہ پتہ ہی کوئی نہیں سی کہ اے آسان کے دسیا لیکن اللہ نے فرشتیاں دے کو لو پوچھیا دسو انہ چیزاں دے نا کی نے تے فرشتیاں نے کیا قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا سانو نہیں پتا تے باب آدم نے پوچھیا قال یا آدم انبئہم باسمائہم تسی دسو انہاں نو پھر باب آدم نے ایک شہدہ گن گن کے نا دسیا شروع ہو گئے بابا جی شروع ہو گئے میرے نبی نے فرمایا کہ حضور فرما دینے کے علماء بھی فرما دینے کہ اتھو تک مجھ گائے بینس بکری انہوں چومن واسطے جڑا بندہ تھلے پانڈا رکھ دے باب آدم اس پانڈے دا نام بھی دسیا اس پانڈے دا نام بھی دسیا یار دور جان دی لوڑ نہیں اے پانی دیکھ لو اردو اندر اس لوگ کیا اندر پانی تے عربی اندر ماں اور انہوں فارسی اندر آب آکھیا جاندہ انگلش اندر واٹر آکھیا جاندہ اور ہندی اندر جل آکھیا جاندہ یعنی کہ ہر زبان اندر پانی دا مختلف نام میری گال دی لگتا سمجھ نہیں اچھا بولو سبحان اللہ پانی ایک لفظ پانی اس پانی دے مختلف زبانہ دے اندر مختلف نام نے پھر پانی دے اگو کئی قسمہ نے ٹھنڈا گرم ہے پھر یہ مٹھا تے کھارا کالا سفید ہلکا وزنی اس ساری قسمہ باب آدم نے ایک گن کے دسی ایک گن کے دسی اللہ نے آکھا انہوں دسو آندے نے اساں بننا ہے انہوں نے پوچھا کہ ساڑھے اللہ کام نہیں باب آدم نے پھر گن کے دسی حتیٰ کہ قیامت تک حدیث پاک دے جو کچھ آنا ہے جو کچھ بننا ہے موٹر سائیکل کار ہوائی جہاز ہر چیز دا نام باب آدم نے دسیا
پتہ نہیں کی شے بننی قیامت تک ہر شے دا نام دا چھڑیا نوجوانوں ان اگلی جڑی گل ہے بڑی مزیدار ہے ہاتھ چکو تے بولو سبحان اللہ اجنے ڈٹ کے بولو سبحان اللہ نوجوانوں ذرا توجہ کریں جی اللہ نے فرمایا قال لم اقل لكم انی عالم غیب السماوات والارض اللہ نے فرمایا نوجوانوں فرشتیاں نو آکھیا فرشتیوں انہاں چیزاں دے نا دسیا جے فرشتیاں نے کہا یا نہ سانو پتہ کوئی نہیں بابے آدم دیواری آئی بابے آدم نے ایک شاید نا گن گن کے دسے آوے اللہ نے فرمایا قال علم اقل لکم انی عالم غیب السماوات والارض اللہ نے آکھیا فرشتے ہو اللہ نے آکھیا توانو میں آکھیا سی زمین تے اسمان دے اندر جو کچھ ہے او دا علم میں جاننا وا نوجوانوں توجہ کرے آجے نا تے بابا آدم پیا دسدا وے اللہ کہندا میں جاننا وا نا بابا آدم دسدا وے پتہ لگیا جڑا نبوت دا کمال ہے اصل دے اندر اللہ دا کمال ہے اج تیرے تے میرے جننے کمال نے سارے اللہ دے کمال نے جتنا تے میرا کمال ہو سکدا میں پھر نبیاں دے بھی کمال ہو سکدے نے نوجوانوں توجہ کریں آجے یاد رکھیں آجے ہر شے دا نا قیامت تک آن والی ایک چیز دا نا باپ آدم نے دس دیتا جیڑا فرشتہ میرے نبی نے فرمایا رکوع دے اندر ہے قیامت تک رکوع دے وچ رہے گا جیڑا فرشتہ سجدے دے وچ قیامت تک سجدے دے اندر رہے گا جیڑا فرشتہ قیام دے وچ قیامت تک یوں قیام دی حالت دے وچ رہے گا جیڑا تسبیحاں پیاں پڑھدا وے قیامت تک تسبیحاں پڑھدا رہے گا نوجوانوں توجہ کریں جڑے والے آدم دے سر دے انتے عزت تاج سجا دیتا گیا انج کر کے تخت لگ گیا بابے آدم تخت اتے بٹھا دیتا جڑے والے تخت اتے بٹھایا میں بابا آدم مسکراندا میں دندا دے وچوں محمد دا نور نظری آوندا وے نبی پاک دا نور نظری آوندا وے او جیڑا فرشتے قیامت تک رکوع دے وچ رہنا سی نوجوانوں اللہ نے فرمایا سارے فرشتیاں نو آکھیاں سارے سجدے دے وچوں چک لو جڑا رکوع دے اندر سی اونے بھی سارے چک لیا جڑا قیام دے وچ سی او بھی آ گیا جڑا رکوع دے اندر سی او بھی آ گیا سارے فرشتے بابے آدم دی بارگاہ دے وچ آ گئے نوجوانوں توجہ کرے آجے پتہ لگیا اور جنہ قیامت تک تسبیحاں پڑھنیاں تھا انہاں تسبیحاں بھی چھڑ دیتیاں سجدے بھی چھڑ دیتے رکوع بھی چھڑ دیتے جدو آدم دی بارگاہ دی باری آئی سارے کٹھے ہوں کے بابے آدم دے کولے آگے اللہ نے فرمایا سارے فرشتے آدم دے کولے آ جاؤ میرے آدم دی بارگاہ دے وچ آ جاؤ اللہ نے فرمایا اج اے عبادت اج اے عبادت اج اے عبادت آدم دے کولے آ جاؤ نوجوانوں توجہ کریں آجے پتہ لگیا بندہ قاری بھی بن سکتا میں بندہ حافظ بھی بن سکتا میں بندہ مفتی بھی بن سکتا میں بندہ یاد رکھیں آجے غازی بھی بن سکتا میں نہیں بن سکتا تے صحابی نہیں بن سکتا او دی وجہ کی ان صحابیوں سنو آکھیا جاندہ وے جنہیں ایمان دی حالت اندر نہ کے نبی پاک دی بارگاہ دے وچ نبی دی دید گیتی ہوئے ایمان دی حالت دے وچ دنیا تو چلا گیا ہوئے انہوں صحابی کہتے ہیں ایمانداری دے نال دسے آجے او جے صحابی نہیں بن سکتا پھر مرزا قادیانی اکھدا کانا نبی کی میں بن سکتا میں نوجوانوں توجہ کریں آجے سارے فرشتے آگئے آدم دی بارگاہ دے اندر نے آجی کہ سارے فرشتے بیٹھ گئے آدم نو ٹک ٹکی لگا کے میں کھی جا رہے ہیں پتہ لگ گیا جڑے عبادتہ والے ہوندے نے پیچھے رہ جاندے نے زیارتاں والے اگے لگ جاندے
پتہ لگیا جڑے ہوندے نا عبادتاں والے وہ پیچھے رہ جاندے تے زیارتاں والے اور بولو نہ بولیا جی کوئی بندہ باہروں سن نہ لوے. میں کوئی شیر شور اج نہیں جے پڑھنے ہے. اج میں انشاءاللہ وہ گلاں سنانیاں نے جڑے دے اندر نکات نے. توجہ کریا جی اسی تسی لگ بھی شیراں تے گئے ہو پھر اساں بولنا ہے. نہیں یار انج نہیں روند نہ مارو ہاتھ چکو تو بولو سبحان اللہ. ہاں جی بولو کہ انشاءاللہ شیر میں لازمی پڑھاں گا لیکن انج نہیں میں کچھ سنانا چاہنا ڈٹ کے بولو سبحان اللہ. اچھا اتنا حسن اللہ نے آدم کو دیتا اتنا حسین بنایا سارے ویکھیا تے جدو ویکھیا نا آدم نے حسن فرشتیاں بھی ویکھیا. اچھا اے مجلس سی پہلی مجلس پہلے نبی دی پہلی مجلس سناوا آخری نبی دی مجلس کی سی محمد عربی دی مجلس کی سی. صحابہ فرماتے ہیں ایک دیارے نبی پاک میں علم دی فضیلت بیان کرنی ہے. ایک دیارے نبی پاک نے فجر دی نماز پڑھائی نماز پڑھانا وقت پڑھا ون تو بعد نبی پاک شروع ہو گئے. قیام جتھو دنیا بنی میرے نبی نے اتھو شروع کیتا تھا قیامت تک آن والا جو کچھ ہے حضور بیان پہ کر سنیا جی. یہ دے آدم دی گل سی آخری نبی دی مجلس ویکھیا جی. آدم دی مجلس ایسی فرشتیاں دے وچ سب کچھ دسیا ہے ایک ایک چیز دا نا کہ آخری نبی دی مجلس سے صحابہ فرماتے ہیں نبی پاک فجر دی نماز پڑھائی ممبر ختم نبوت تشریف فرمانے صحابہ سارے نے نبی پاک شروع ہو گئے. ایک ایک میرے نبی نے ایک ایک شاید نا گن کے دسیا حتیٰ کہ زور دی اذان دا ویلا ہو گیا. اچھا بولو سبحان اللہ. زور دی اذان دا ویلا ہو گیا نماز پڑھی پھر نبی پاک شروع ہو گئے. نہیں بولے پھر شروع ہو گئے نبی پاک شروع ہو گئے. پھر نبی پاک نے ایک ایک شاید ذکر ایک ایک شاید نا دسی جا رہے ہیں. اثر دی اذان ہو حضور پھر لگے رہے مغرب ہو گئی پھر لگے رہے عشاء ہو گئی پھر لگے رہے حتیٰ کہ پھر فجر دیاں اذاناں. نبی پاک فجر تو شروع ہوئے اگلی فجر آگئی. صحابہ فرماتے نے رب کعبہ دی قسمیں اس شاید ذکر نبی پاک نے کر دیتا تت چھڑیا جڑیاں قیامت تک بننیاں نے جنہ دے نا اجے رکھے جانے ہیں. امام احمد بن حنبل فرماتے ہیں کہ جس پرندے نے پر بھی مارنا ہے نبی پاک نے اس پرندے دا بھی ذکر کر دیتا. تو صحابہ فرماتے ہیں کئیاں نو یاد رہا کئیاں نو نہ یاد رہا ہر شاید ذکر نبی پاک نے کر چھڑیا. نوجوانوں توجہ کریا جے میں علم دی فضیلت سنانی ہے. میرے نبی دا علم تے این توجہ ہے تو بولو سبحان اللہ. اے جنہیں ڈٹ کے بولو سبحان اللہ اور چا بولو سبحان اللہ. آؤ نوجوانوں ذرا توجہ کریں آجے یاد رکھیں آجے آنی کہا کہ اللہ نے باپ آدم دا غسنی نہیں پیش کیتا. باپ آدم دے علم نوی سارے فرشتیاں دے سامنے اللہ نے پیش کیتا میں اس ویلے فرشتیاں نے جڑے ویلے آدم دی عزت ویکھی آدم دی شان میں کی فرشتے کہنے لگے ایدی وجہ تو نہیں اگر آج ایدہ مرتبہ میں نو خلافت عرضی دیتی گئی ہے خلیفہ بنایا گیا میں علم دی وجہ دے نال بنایا گیا میں. نوجوانوں توجہ کریں آجے اسے علم دی وجہ دے نال یاد رکھیں آجے اللہ نے جانورہ تو الہ انسان نو کر دیتا. اسے علم دی وجہ دے نال اللہ نے فرشتیاں تو بھی زیادہ فضیلت دیتی ہے. تائیوں دے میرے نبی تے جڑے ویلے پہلی وحی اتری ہے اللہ نے فرمایا اقرا بسم ربک الذی. اللہ نے فرمایا نوجوانوں توجہ کرے آجے اللہ نے فرمایا پڑھو اپنے رب دے نال پڑھو اپنے رب دے نال. اللہ چاندہ یہ بھی کہہ سکتا سی عورتاں دیاں عزتاں پمال کی تھیاں جا رہی ہیں اللہ چاندہ یہ بھی کہہ سکتا سی عورتاں دی عزت کرے آجے اللہ چاندہ یہ بھی کہہ سکتا سی
بتاں دی پوجا پہ کر دے ہو آؤ میں تمہوں اپنی رحمانیت دا درس پہ دینا ماں پر نانا انسان دے اندر بڑیاں خرابیاں سان اللہ نے کسے خرابی دا ذکر نہیں کیتا جڑے بلے اللہ نے فرمایا اقرا بسم ربک الذی خلق اللہ نے فرمایا جی تو پڑھ لویں گا ساریاں خرابیاں بھی دور ہو جان گیا نوجوانوں توجہ کریں آج میں بیکھیا میں کتابہ دے اندر بھی ہوندہ میں آج بھی تو سامنے کھیا ہوئے گا جتو بھی یاد رکھیں آجیں عبادتہ کرنے والے نے یاد رکھیں آجیں علم والے آدھی خدمت دے بچ رہے نے علم والے آدھے بوبے دے اٹھے جوک دے رہے نے تائیوں دے حضرت امام ابو داؤد نوجوانوں آپ دی بارگاہ دے اندر اکی اللہ دے ولی آگئے نے آج کی کہیں نے میں تمہارے کو جو منگا منو عطا کرو گے حضرت امام ابو داؤد آپ کی فرمان دینے میں تنو عطا کرانگا اور بندہ کہنے لگا اپنی زبان بار کٹے آرے جڑے ویلے امام ابو داؤد نے اپنی زبان بار کٹی ہے اسی اللہ دے ولی نے امام ابو داؤد دی زبان دے بوسا دیتا دے بوسا دے کے کہنے لگا اے زبان جڑی محمد دیاں حدیثاں بیان کر دی اے زبان جڑی محمد دیاں حدیثاں بیان کر دی دیکھو پیار نوجوانوں تائیوں تے میرے نبی نے فرمایا علم دی بڑی فضیلت ہے علم والے اور عبادت والے انہاں دے وچ فرق ہے توجہ ہے ایک بندہ یاد رکھے جے عبادت پہ کردا ہے اللہ اللہ پہ کردا ہے لیکن انہوں پتہ ہی نہیں میں وضو کی میں کرنا ہے میں راتی دربار شریف سے حاضری ہوئی ایک بندہ بیکھیا میں بڑیاں بڑیاں ہوگیاں زلفان تے بال اور جی میں لٹا نہیں ہوندیاں کو 500-600 بال بچ پیا کیونکہ ایسی صورت دے اندر کیونکہ فقہ دا مسئلہ ہے کہ جسم دے ایک بال دے برابر بھی جسم دا حصہ خشک رہ گیا غسل نہیں ہوئے گا انہاں میٹیاں دے بیچ کیویں پانی پہنچے گا پانی پہنچ نہیں سکتا غسل واجب ہو جائے بندے تے وہ کیویں انہاں دے اندر پانی سرایت کرے گا نہیں کیونکہ نبی پاک کی سنت اے نہیں ہے حضور دیاں زلفاں جڑیاں سننا بعد کنہ دیاں لو تک ایتھو تک ٹھیک ہے بعد نے لکھیا کہ موڑیاں تک لیکن نبی پاک تیل لاندے سن اتنا تیل آپ دا امامہ تر ہو جاتا ہے تے اے نہیں سی آج تساں ویکھے ہو کہ بندے عجیب قسم دے بال بنائے ہوندے نے نوجوانوں میں تے غسل بھی نہیں ہو سکتا کیونکہ انہاں دے وچ پانی نہیں سرایت ہو سکتا یاد رکھیں عابد دے اندر اور عالم دے اندر فرق ہے نہیں بولے اچھا بولو سبحان اللہ اور میں دسنا فرق ہے میں ڈٹ کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں ذرا توجہ کریں دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کل قیامت دیانا ہوئے گا جڑے ویلے قیامت دیانا ہوئے گا اللہ آکھے گا آؤ آپ دو عبادت کرنے والے تسی بھی آ جاؤ عالم تسی بھی آ جاؤ جڑے عبادت کرنے والے ہوئیں گے میرے نبی نے فرمایا پل سرات نو دوزخ دے اتے رکھ دیتا جائے گا او پل سرات جڑا بال تو بھی زیادہ بری یاد رکھیں آجے بری کی ہوئے گا تلوار تو زیادہ تیز ہوئے گا گناہگار کٹ کٹ کے دوزخ دے میں چٹکتے ہونگے یاد رکھیں آجے اللہ آکھے گا آپ دے تو آجا عبادتہ کرنے والے نو رب آکھے گا تو آجا پل سرات تو گزر جا آؤ جناتی جنت وچ داخل ہو جا نوجوانوں جڑے بلے عابد گزر جاوے گا اور جنت وچ تر جائے گا پھر اللہ عالم دین نو آکھے گا تو بھی آ جا پل سرات تو گزر جا جنت وچ تر جا جڑے بلے عالم دین تریا پل سرات تو گزرے گا اللہ آکھے گا رک جا آکھے گا رک جا جڑے بلے روک جائے گا عالم دین بول کے آکھے گا یا اللہ عابد نو روکیا کوئی نہیں عبادتہ کرنے والے نو نہیں روکیا
او دے ڈائریکٹ جنت میں تر گیا میں منوں کیوں روکے آئی اللہ آکھے گا تینوں میں سوات روکے آویں کلیا جنت چ نہیں جانا کلیا جنت وچ نہیں جانا جنوں جنوں جاننا میں اونوں اونوں بھی لئی جا جنت وچ لئی کلیا نہیں جانا اے عابد تے عالم دے وچ فرق ہے نوجوانوں علماء دے کول بیٹھیا کرو خدا دی قسم بیٹھیا کرو تواڈے علم دے وچ اضافہ ہوئے گا ان کل قیامت دے دیہاڑے جڑے پہچان چوں گے میرے نبی نے فرمایا انہاں نوں جنت دے وچ لے کے جان گے توجہ ہے یاد رکھیا جی عبادتاں والے بڑے بڑے علم والیاں دے بوے دے تے جھکدے ویکھے نے اور ہے بھی اس طرح ہارون الرشید سی نا توجہ کریا جی توجہ ہے لے چلنا پیرے باہو دے دربار تے ہونتے بولو نا اچھا بولو سبحان اللہ آؤ یاد رکھے جے نوجوانوں جے ایک عالم دین شفاعت کر سکتا تے آمنہ دلال نہیں کر سکتا محمد عربی بھی کر سکتے ہیں اس بات سے پیرے باہو کی فرماتے ہیں پیرے باہو فرماتے ہیں بسم اللہ اسامی اللہ دا اے بھی کہنا بارا نال شفاعتی سرور عالم چھوٹ سی عالم وہ سارا حتی بحتی دروات نبی تے جندہ اینڈی پسارا میں قربانی تینا تھیا حضرت بابو جنہ ملیا نبی سہارا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو نوجوانوں یاد رکھا جائے بڑے بڑے عابد عبادتہ کرنے والے علماء دی چوکھڑ دیتے جھوک دے ویکھے نے خدا دی قسم ہارون الرشید سی نا او دے دو پتر سن دو شہزادے سن تے تاریخ دے وچ لکھیا ایک دا نام مامون سی ایک دا نام امین سی توجہ ہے میں دسن لگا علم والیاں دی فضیلت کی توجہ کریا جے ایک دا نام مامون سی ایک دا نام امین سی تے ہارون الرشید وقت دا امام حضرت امام قصی رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے وچ ہارون الرشید وقت دا بادشاہ آیا تے کہن لگا مولوی صاحب میرے دو شہزادے نے انہاں نوں گھر آن کے پڑھانا جی توجہ ہے میرے دو شہزادے نے تے میرے محل دے وچ پڑھانا جی امام قصی فرماتے نے دین اجے ایڈا بے قدرہ نہیں ہویا دین اجے ایڈا بے قدرہ نہیں ہویا کہ بادشاہ دے محل دے وچ جا کے دین اسی پڑھائیے آج اے ہوم ڈویشن جڑی پڑھائی جاندی ہے تاں تے تباہی ہو گئی علم دی قطر ہی مک گئی خدا دی قسمیں انہاں کہا نہیں اگر پڑھانا تے میرے کول آن کے میرے کول بھیجو میں پڑھاواں گا شہزادے ہوں گے تے اپنے گھر ہوں گے تے جدو اے ہارون الرشید گیا نا مدینے حضرت امام مالک بن انس دی بارگاہ دے وچ وقت دے قاضی نو کہنے لگے میرے شہزادے آئے نے تے ذرا انہاں نوں تسی جڑا نا آن کے ذرا پڑھا دے اجے میرے ہوٹل دے وچ فرماتے نے نہیں اجے اے دین ایڈا علم ایڈا بے قدرہ نہیں اگر انہاں پڑھنا تے میرے کول بھیجیا جے آندے نے اچھا پھر انج کریا جے انہاں نوں ذرا نا ہٹ کے کلاس تو علیحدہ کوئی ٹائم دے دیا جے اے جویں ساڈے کوئی بچے آندے نے آن کے کار صاحب بڑے قریب بٹھایا جے ذرا انہاں نوں قریب بٹھایا جے حد تک استاد دی سارے تے نظر ہوندی ہے استاد نوں پتہ ہوندا ہے کہ میں کس بچے دا سبق سنیا کدا نہیں انہوں پتہ ہوندا ہے لیکن پھر بھی اسی گل کر جانے ہاں حضرت
امام مالک بن انس پتہ کی فرماندے نے نا انہاں پڑھنا تے میرے کول آن کے پڑھن. حضرت امام قصائی دے کول جدوں دوویں شہزادے مدرسے دے وچ ہارون الرشید نے داخل کروائے نا تے نوجوانوں جمعے دا دیہاڑا امام قصائی جمعے دا خطبہ دیتا, ہارون الرشید ایک سائڈ تے جاندا پیا, ایک سائڈ تے امام قصائی نے وقت تے بادشاہ دے دوویں شہزادے استاد دے پیچھے پہ چل دے. اے جن اونچا بولو سبحان اللہ. استاد دے پیچھے پہ چل دے. ہوں سنے جی میں علم دی فضیلت سنانا چاہنا, خالی میں قصہ نہیں سنانا, یہ جڑے نکات نہیں میں سنانا چاہنا. لائٹ بھی کیا جی بھائی توجہ کریا جی. جس وقت ایک گل ہوئی نا تے مسجد وچوں باہر نکلے تے جتیاں والی جگہ دے تے امام قصائی پہنچے. توجہ ہے, توجہ نہیں کیتی, اونچا بولو سبحان اللہ. آنی کہا کہ جڑے والے استاد مسجد دے وچوں باہر نکلے نا جتیاں والی جگہ دے گئے نا, ہارون الرشید دوویں شہزادے دوڑ دے نا. ایک نے استاد دی ایک جتی پھڑ لئی ہے, دوسرے نے دوسری پھڑ لئی ہے, پھڑ کے استاد دے پیراں دے وچ پہ پاندے نے. نوجوانوں توجہ کریں آج, ہارون الرشید ویکھ کے حیران ہو گیا تے ویکھ کے کہنے لگا اے کی پیا خدا میں تے وقت بادشاہ میرے شہزادے نے. نوجوانوں ہارون الرشید نو اودوں پتہ لگیا بادشاہ میں نہیں, بادشاہ تے ایس نو ادب کیا جاتا ہے. خدا دی قسم یا امام شافعی فرماندے نے کہ میں جس وقت اپنے استاد دے کول پڑھنا سا نا تے میں کدی زندگی دے وچ کتاب دا جڑا ورق ہوندا نا اس ورق جدوں تھولنا سا تے میں اودی آواز بھی پیدا نہیں سا ہون دیندا کہ تے استاد دی گستاخی نہ ہو جائے. تو ہن حال کی استاد کھلوتا بھی ہوئے, استاد دی آواز تو آواز بلند کیتی جاندی ہے. میں ویکھیا گریبان تو پکڑ دے میں سوشل میڈیا تے نوجوانوں سی کیڑے پیسے تر پے نہیں تے ہوندا سی استاد آ جاندا سی نا تے طالب علم اٹھ کے کھڑے ہو جاندے. توجہ ہے, لگدا نہیں, اونچا بولو سبحان اللہ. اے ہارون الرشید ایک دیہاڑے اے دے دوویں شہزادے ہارون الرشید نے ویکھیا انج کر کے. مادب دسنا چاہنا نوجوانوں, وضو پہ قرآن حضرت امام قصائی ایک ہاتھ دے وچ لوٹا تے وضو امام قصائی نوجوانوں توجہ کرا جے. وہ بادشاہ دے جڑا پتر سی نا انہیں ایک ہاتھ دے وچ لوٹا پھڑیا تے پانی پیا پاندا ہے. ہارون الرشید نے ان کے دوروں ویکھیا. توجہ ہے, اے کی پیا ہوندا انہیں دوروں ویکھیا. نوجوانوں انہیں جڑے ویلے انج ویکھیا نا بادشاہ دا پتر استاد نو لوٹے چ پانی پا کے تے وضو پیا کراندا ہے تے بادشاہ قریب گیا, انہیں ایک رکھ کے اپنے پتر دے منہ دے اوتے تھپڑ ماریا. توجہ ہے, اگلی گل جمعے تے نہ پا دی اگلے تے نہیں, اونچا بولو سبحان اللہ. تھپڑ ماریا تے پتر نے ہاتھ رکھیا تے رکھن تو بعد انہوں خیال آیا میرے باپ نے ہو سکتا ہے میں اس وجہ تو تھپڑ ماریا ہوئے کہ میں بادشاہ دا پتر ہو کے تے ایک مولوی نو وضو پیا کرا رہے ہیں. جدو اینی گل ہوئی نا یہ پتر دا خیال ہے تے بادشاہ ہارون الرشید قریب آ کے پتہ کی آندا اے جڑا کام پیا کردا سی اے ٹھیک پیا کردا سی. آکھے جی ٹھیک کرن دیا سی. آکھے میں تینوں ادب سکھان واسطے بھیجیا سی. یہ ادب ہے, ادب ہے نہیں کہ پانی دا لوٹا لے کے استاد نو وضو کراویں. ادب ہے ایک ہاتھ نہ پانی پا دوجے ہاتھ نہ استاد دے پیر دھو. ایسا نو ادب کیا جاندا ہے. اے ادب ہے. میں ادب دی گل کرنا خدا دی قسم میرے پیر مرشدی میرے سر دا تاج میرا حشر میرا سب کچھ حضور خواجہ شمس العارفین جس وقت آپ نے مرشد کریم پیر پٹھان آپ توسا شریف تو مہار شریف جانا کیونکہ توسا شریف دا جڑا آسن پاک مہار شریف ہے تے گھوڑی دے اوتے جا رہے نے سواری دے پیر پٹھان سواری دے اوتے بیٹھے نے تے پیر سیال حضور خواجہ شمس العارفین آپ اگے لے کے نہ مصلی دوڑ دے نے. میں دسنا چاہنا مصلی لے کے اگے دوڑ دے پے نے تے میں اپنے
بچپن دے وچ ہی ماضی ان قریب الماضی جڑا ہے یہ دے وچ میں اپنے آستاذہ اور کتاباں دے اندر سیاشیب دی جڑی سیرت او دے وچ بھی پڑھیا وہ جس وقت سہرادا اللہ کہ تپ دی ریت تے پیروں دے وچ پیر سیال دے چھالے بن گئے ہیں روڑے کھب کھب کے تے زخم ہو گئے تے پیر پٹھان نے جدو ویکھیا نا اپنے مرید اس رمز شناس مرید لو تے آپ نے اپنیاں او جڑے پوشاک او جڑے جوتیاں مبارک سن ہیں نالین مبارک سن او پکڑا کے نا تے پیر سیال نے دیا کہ انہوں پیروں دے وچ پا لو ہیں تے تھلے بڑی تپی ہوئی زمین ہے تو واڈے پیر بھی میں زخمی ہے صحیح طرح پاپ بھی نہیں پیا لگدا سنیا جے نوجوانوں تے پیر سیال حضور خواجہ شمس العارفین نے وہ اپنے مرشد دیاں جوتیاں پیراں چ نہیں پائیاں پگڑی دے وچ دے لی تصوف جڑا ہوندا ہے یہ نوجوانوں ایویں نہیں ہوندا اپنی پگڑی دے وچ دتیاں تے جدوں آستانہ پاک تے پہنچے نا تے ویکھیا مرشد نے اپنے مرید اس رمز شناس مرید نو ویکھیا آکھیا میں شمس میں تینوں آکھیا سی انہاں نو پیراں دے وچ پا لے تے تو پیراں دے وچ نہیں پائیاں پگڑی دے وچ رکھ لیاں ہاتھ جو کے عرض کیتی سائیں انہاں دا مقام ایتھے نہیں انہاں دا مقام ایتھے ہے جتھے انہاں دا مقام ہے اے اوتھے نے اس وقت پیر پٹھان نے پیر سیال سینے دے نال لایا تے دعا کیتی سائیں میرے سیال کو رنگ لائی اے دعا کیتی سائیں میرے سیال کو رنگ لائی پھر او آستانہ پاک سیاشب جس آستانہ تے پیر میر علی شاہ صاحب بھی آن کے آپ بیت ہوئے اج گلڑا دا فیضان بکلو میں دسنا چاہنا ادب کی توجہ ہے اے جنہیں اچھا بولو سبحان اللہ نہیں ڈٹ کے بولو سبحان اللہ نوجوان ایسے وعدے پیر باؤ فرماتے نے پیم ادب کی جانا بے ادب کی جانا وہ ساری ادب دی نال گران دے وہ سانجے جڑے پانڈے مٹی دے جڑے پانڈے مٹی دے کدے نہ کھواں وہ کانجے قدیم دکھیڑے کدے نہ خواباں اوہ رانجے پوچھے گزوری نہ منگیا یا حضرت بابو اوکے چخانی بانجے بنا ادب دے نہیں نجات یا حضرت باہو پاویں مریے شہر مدینے ہو ادب نہیں تے نوجوانوں کچھ بھی نہیں تے آدم دے سر دے اتے جدوں وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم عزت دا تاج سجایا گیا پھر آدم نو تخت تے بٹھایا گیا بٹھاون تو بعد نوجوانوں اللہ نے پھر علوم دیتے ایک شہدہ ایک شہدہ فرمایا وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ قَالُوا سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ باب آدم نے ایک شہدہ قیامت تک آن والی چیز دا نام دسیا اس بات سے نوجوانوں اپنی اولاد نو دین سکھاؤ اپنی اولاد نو دین سکھاؤ میں سکول بھی پڑھنا چاہیے خدا دی قسم یاد رکھیا جے پر نانا نوجوانوں پڑھو میں مخالف نہیں سکول دا پڑھنا چاہیے اسی دنیا نو بھی لے کے چلنا ہے نالج ہونا چاہیے لیکن دین پہلے بڑے بڑے پروفیسر ویکھن انہاں دعائے قنوت نہیں ہوندی نماز جنازہ نہیں ہوندی نہیں ہوندی کلمے سن لو 6 نہیں ہوندے ہیں غسل دے واجبات دا کوئی نہیں پتہ وضو دے واجبات دا کوئی نہیں پتہ کوئی پتہ نہیں ہے خدا دی قسم سی موبائل میں اتنا ٹائم دے دینے ہیں
اسی کدی یہ سوچا کہ جا کے امام مسجد کو اسی کو چند مسائل سیکھ لئیے اسا مرنا ہے غسل دا بندیاں کو نہیں پتا ہے نوجوانوں نہیں پھر آکھنا لو جی نماز دے کاری سب سانو دسیا جی غسل دے بارے دسیا جی اور یار اسی ایڈے لاپرواہ ہو گئے اسی نماز دے بارے انہی عمر ہو گئی اسی جان ہی نہیں سکتے نماز کے متعلق اسی سارا دنیا نو ٹائم دے چھڑے نہیں انج نہیں یار اس واسطے دین سکھو مینوں پتہ ہے کوئی گڈی دے وچ جاندا ہے نا سکول اے جڑے دین دے طالب علم نے میں پیغام دینا چاہنا یہ نہیں آکھنا یار وہ تے ایکسلائی تے جا رہے ہیں میرے نبی دا فرمانے کہ جڑا دین دا طالب علم ہوندا ہے او دے پیراں دے تھلے اللہ دے فرشتے اپنے پر بچا دیتے ہیں وہ ایکسلائی تے جا رہے ہیں یہ فرشتیاں دے پراں تے مدرسے جا رہے ہیں اس واسطے نوجوانوں اپنے بچیاں نو دین سکھاؤ کوشش کرو کہ کل مر جائیے تے پچھو کو ہاتھ اٹھا کے دعا منگن والا ہوئے بگرنا جنہ واسطے سے لگے ہیں نا اتھی سب کچھ رہ جانا ہے اگلے جمعے انشاءاللہ اتھی ہی گل توڑاں گے کہ اگلے جمعے انشاءاللہ سجدے تے گفتگو کی تھی جائے گی پھر جدو سارے نے سجدہ کیتا اے شیطان لائن اے آکڑ گیا انشاءاللہ اگلے جمعے گفتگو کی تھی جائے گی دعا ہے کہ اللہ کریم سانو سب عمل کرنے دی توفیق عطا فرمائے واقعی دعوانا الحمدللہ رب العالمین